الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم
انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی ذکر کرو کتاب قرآن دے اندر ابراہیم علیہ السلام دا انہو کان صدیقا نبیا بے شک ابراہیم علیہ السلام اللہ دے سچے نبی سن ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے گزشتہ خطبہ جمعہ دے اندر سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام دی سیرت دا عنوان تواڈے سامنے لے کے حاضر ہویا سا جدا کچھ حصہ تواڈے گوش گزار کیتا اور ایسے ہی عنوان دا بقیہ حصہ تواڈے سامنے لے کے کھڑا ہاں اور گزشتہ خطبہ جمعہ دی اندر بات اس مقام تے پہنچی سی کہ ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو تے اپنی قوم نو جو دعوت دیتی وہ دعوت وہی ہے جو ابراہیم علیہ السلام دا اپنا عقیدہ اور اپنا نظریہ ہے کیونکہ بندہ دعوت اسے چیز دی دیندا ہے جو دا اپنا نظریہ ہویا کرتا ہے یہ نہیں ہوندا کہ اپنا نظریہ کچھ اور ہوئے تے دعوت بندہ کسی اور چیز دی دے وے ابراہیم علیہ السلام دی دعوت تو یہ پتہ چلتا ہے کہ ابراہیم علیہ السلام دا نظریہ کی ہے انہاں دا عقیدہ کی ہے اور یہ جاننا ضروری ہے کہ ابراہیم علیہ السلام دا نظریہ تے عقیدہ کی ہے یہ ضروری اس واسطے وے کہ جب تک اسی ابراہیمی نہ بناں گے اس وقت تک ساڈیاں قربانیاں دا بھی اللہ دے ہاں کوئی مول نہیں پوے گا قربانی دی عید آ رہی ہے نا اللہ سب دیاں قربانیاں اپنی بارگاہ قبول فرما لے لوگ تیاریاں دے اندر نے جانور خریدے جا رہے ہیں لیکن ایک قربانیاں ادو ہی قبول ہون گیاں
جدو جدی سنت دے اوپر اسی جانور قربان کرنے نے او دے نظریے تے عقیدے دے مطابق اپنا نظریہ تے عقیدہ بھی بنائیے. اور ابراہیم علیہ السلام دا نظریہ اور عقیدہ بڑا رب نے واضح کر کے قرآن اچ بیان کر دیتا ہے. کوئی ہوتی اندر پچیدگی، کوئی ہوتی اندر کسی قسم دی کمی رہنی نہیں دیتی. کوئی اے کہے کہ مینوں سمجھ نہیں آئی کہ ابراہیم علیہ السلام دا عقیدہ کی ہے، یہ نہیں ہو سکتا. رب نے کھول کے بیان کر دیتا ہے ابراہیم علیہ السلام دا عقیدہ. اور آؤ سنو، جو رب نے قرآن وچ بیان کیتا ہے وہی میں تواڈے گوش گزار کر رہا. گزشتہ خطبہ جمعہ دی اندر میں تواڈے سامنے او مقام رکھیا جدی اندر ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو دعوت دیتی. اور میں دسیا کہ ابراہیم علیہ السلام نے دعوت دا آغاز کتھوں کیتا؟ اپنے گھر تو کیتا. پہلا اپنے باپ نو واز کیتا، پھر بار کسی اور نو گل سمجھائی. اور واز کی کیتا؟ اے میرے باپ اے میرے ابا آزر. ابراہیم علیہ السلام دے باپ کا نام آزر ہے، کیونکہ قرآن نے آکھیا اذ قال ابراہیم لابیہ آزر. حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر نو آکھیا تے کی آکھیا؟ ابا جی جنہ دی تسی پوجا کرتے ہو اے کسے کام جوگے نہیں. اے ذرا تسی دھیان نال سمجھنا ہے عقیدہ نظریہ ابراہیم علیہ السلام دا اور اینو اپنانا ہے. ابا جی جنہ نو تسی اللہ تو علاوہ عبادہ مار دے ہو تے پوچھ دے ہو اے کسے کام جوگے نہیں، اے سن نہیں سکدے، ویکھ نہیں سکدے تے کسے مشکل وچ تواڈے کام بھی بولو آ سکدے نہیں آ سکتے. اے عقیدہ ہے، اے نظریہ ہے جڑا ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو سب تو پہلے پیش کیتا ہے. ہن اج ساڈا نظریہ تے عقیدہ اے ہوئے کہ فلاں قبر والا بھی مشکل کشائی کر سکتا ہے، فلاں جڑا بزرگ دفن ہویا وہ بھی حاجت روائی کر سکتا ہے، تے فلاں پیر صاحب بھی لیکھاں چ میکھاں مار سکتے نے، تے فلاں بزرگ بھی پتر دے سکتے نے تے کھو بھی سکتے نے، تے فلانا چوہے دیندا ہے تے فلانا کڑیاں دیندا ہے تے فلانا منڈے دیندا ہے. وہ یہو جہا عقیدہ بنا کے تو اونٹ تو بھی بڑا جانور ذبح کر لے، رب دے ہاں اس قربانی دا مل پینا نہیں پینا. کیوں کہ تیرا نظریہ وہ نہیں جو ابراہیم علیہ السلام نے، تیرا عقیدہ وہ نہیں جو ابراہیم علیہ السلام نے. آؤ سنو ابراہیم علیہ السلام دا عقیدہ کیا ہے. جڑے دو بٹن نے تھوڑے جے گھٹا دیو، ہاں انہاں دوواں تھوڑا تھوڑا گھٹا دیو تے آواز اونچی کر دیو. انہاں دا نظریہ کیا ہے، عقیدہ کیا ہے ابراہیم علیہ السلام دا. ایک تے مقام تساں گزشتہ خطبے دے اندر سنیا، ایک مقام میں تانوں اج سنان لگا. یہ سورہ انبیاء ہے، 12 رب دے قرآن دا 17 ہے تے میرا رب اعلان فرما رہا ہے. اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَٰذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ قالوا وجدنا آباءنا لها عابدين قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين قالوا أجئتنا بالحق أم أنت من اللاعبين قال بل ربكم رب السماوات والأرض الذي فطرهن وأنا على ذلكم من الشاهدين. اللہ فرماتے ہیں
ابراہیم علیہ السلام دا تذکرہ سنو، اللہ کی تذکرہ تیرے نبی ابراہیم دا، فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اساں ابراہیم علیہ السلام نو ہدایت نال نوازیا ہے، اساں ابراہیم علیہ السلام نو ہدایت عطا فرما دیتی ہے، اساں شروع تو ابراہیم علیہ السلام نو ہدایت یافتہ بنایا ہے، تے اس ہدایت دا جیڑا منظر ابراہیم علیہ السلام نے پیش کیتا ہے، اس ہدایت کے تحت جیڑی دعوت ابراہیم علیہ السلام نے دیتی ہے نا، وہ دعوت سن لو۔ فرماتے ہیں اذ قال لأبی وقومی ما هذه التماثيل التي انتم لها عاکفون۔ ابراہیم علیہ السلام اپنی قوم نو تے اپنے باپ دونوں نو واز پہ کرتے ہیں تے فرماتے ہیں ما هذه التماثيل التي انتم لها عاکفون۔ اے میرے ابا جی تے اے میری قوم دیو لوگو، ما هذه التماثيل التي، اے جیڑیاں تصویراں، اے جیڑیاں مورتیاں تساں بنا کے انہاں دے سامنے اعتکاف کر کے بیٹھے ہو، اے کی پہ کرتے ہو؟ اے مورتیاں تے تصویراں نو سامنے رکھ کے انہاں دے سامنے ایڈا مؤدب ہو کے تسی کیوں بیٹھے ہو؟ ایتھوں ایک گل دا پتہ لگا، بڑی توجہ فرمانا، بڑا دھیان نال اپنی آنکھاں تے کان کھول کے اج دا خطبہ سماعت فرمانا۔ پتہ لگا ابراہیم علیہ السلام دی قوم نے صرف بتاں دی پوجا نہیں کی تھی، ابراہیم علیہ السلام دی قوم نے کئیاں دی پوجا کی تھی ہے، جنہاں دے وچوں مورتیاں او تصویراں جیڑیاں انہاں دے آباء و اجداد دیاں سن، جیڑیاں انہاں دے قوم دے نیک لوگاں دیاں سن، نیک لوگاں دیاں تصویراں بنا کے انہاں تصویراں نو سامنے رکھ کے انہاں کولوں جناب انہاں تصویراں دے سامنے سجدے کردے نے، انہاں تصویراں نو سامنے رکھ کے انہاں دے وچوں تبرک حاصل کردے نے۔ جویں کہ اج بھی تانوں ایہو جے کئی لوگ نظر آؤں گے جڑے اپنے گھراں دے اندر، اپنیاں بیٹھکاں دے اندر، اپنے کمریاں دے اندر اپنے پیراں دیاں تصویراں لٹکا چھڑدے نے، اپنے بزرگاں دیاں تصویراں لٹکا چھڑدے نے۔ اے جی یہ تصویر کیوں لٹکائی جے؟ اے بزرگاں دی تصویر ہے، اے دے تو جناب رحمت گھر وچ ہو جائے گی۔ اے بزرگاں دی تصویر ہے، گھر دے اندر جناب برکت ہو جائے گی۔ اے بزرگاں دی تصویر ہے، گھر وچ لگی ہے تے گھر وچ برکتاں تے رحمتاں دیاں بارشاں نازل ہو جان گیاں۔ میرا رب کہندا ہے اے تصویراں تو برکتاں حاصل کرنا، اے تصویراں تے مورتیاں تو رحمت دی امید رکھنا، اے کوئی اج دا نظریہ نہیں، اے کوئی اج دا عقیدہ نہیں۔ ابراہیم علیہ السلام دی جڑی مشرک قوم سی او دا بھی عقیدہ اے سی، او بھی تصویراں بنا کے سامنے رکھ دے۔ جڑے بزرگ انہاں دے دنیا تو ٹر گئے، جڑے نیک لوگ انہاں دے دنیا تو چلے گئے، انہاں دیاں مورتیاں مٹی دیاں بنا کے انہاں نو سامنے رکھ دے، انہاں دیاں تصویراں لکیر کے انہاں نو سامنے رکھ دے۔ آندے انہاں تصویراں تو برکت آئے گی، انہاں مورتیاں تو رحمت آئے گی، گھر وچ ہون گیاں دانے ود جان گے، گھر وچ ہون گیاں برکتاں ہو جان گیاں۔ اے تصویراں تے مورتیاں نو سامنے رکھ کے پوجن والی قوم اے صرف اج دی ہوئی نہیں، اج تو ہزاراں سال قبل بھی ابراہیم علیہ السلام دی قوم ہی کام کر دی ہے، اور اس بات تو ابراہیم علیہ السلام انہاں نو منع کر رہے نے نا، فرماندے نے ما هذه التماثيل التي، اے میں قرآن دا لفظ بیان کیتا، قرآن دا، میں اپنے کولو گل نہیں کی تھی۔ ما هذه التماثيل التي، اے تماثیل تمثیل دی جمع، تمثیل تصویر نو آندے نے۔ ما هذه التماثيل التي انتم لها عاکفون، آج جڑیاں تصویراں بنا کے
بزرگاں دیاں جڑیاں مورتیاں بنا کے بابیاں دیاں انہاں دے سامنے تسی ہاتھ جوڑ جوڑ کے بیندے ہو، انہاں دے سامنے تسی متھے پہ ٹیکدے ہو، انہاں دے سامنے تسی ترلے پہ لیندے ہو، انہاں دے سامنے نظر تے نیازاں پہ مندے ہو، اے کی پہ کردے ہو، کی پہ کردے ہو؟ اے سوال کیتا ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو تے اپنی قوم نو۔ ہن کو جواب انہاں دا سنیا جے جواب کی آندا ہے؟ آندے نے قالو وجدنا آباءنا۔ اور کمال گل ہے جیڑا جواب ابراہیم علیہ السلام دی قوم نے دیتا ہے نا اج بھی لوگ وہی جواب دیندے نے۔ سنیا جے کی آندے نے؟ آندے نے قالو وجدنا آباءنا لہا عابدین۔ اے ابراہیم سانو نہیں پتا انہاں مورتیاں دا، سانو نہیں پتا انہاں تصویراں دا، اسی تے اپنے پیو دادے نو انہاں اگے ہی ڈگدے ہاں ویندے آئے ہاں، جویں او ڈگدے سن اسی بھی انہاں اگے ڈگی آوندے ہاں۔ کنہاں نو ویندے آئے ہاں؟ بولیا جے کنہاں نو ویندے؟ اپنے تے اج دیاں نو پوچھو ہاں والا او کی آندے نے؟ ساڈے بڑے کوئی بے وقوف سن، ساڈے بڑے کوئی پاگل سن، اور ساڈے پیو دادے کی کوئی بے عقل سن، انہاں نو نہیں سی پتا یہ صحیح ہے کہ غلط ہے۔ اسی وہی کرنے ہاں جو ساڈے پیو دادا کرتے گئے ہیں، اسی وہی کرنے ہاں جو ساڈے بڑے کرتے گئے ہیں۔ تے ابراہیم علیہ السلام نو انہاں دی قوم نے کی جواب دیتے؟ آندے نے بل وجدنا آباءنا، بل وجدنا آباءنا لہا عابدین۔ قالوا وجدنا آباءنا لہا عابدین۔ آکھن لگے ابراہیم اساں اپنے باپ دادا نو انجی کردیاں پایا ہے۔ تے اگوں ابراہیم علیہ السلام چپ کر گئے نے، یا ابراہیم علیہ السلام نے اگوں آکے چلو ٹھیک ہے جویں تہاڈے پیو دادے کردے رہے تسی بھی انجی کردے رہو ٹھیک ہے؟ یہ آکھیا نہیں، بلکہ جواب کی دیتا ہے؟ دسیا اے وے دین تہاڈے پیو دادے دا نہیں، اے میری قوم دے لوگوں تہاڈے باپ دادے دا دین نہیں، دین عرش والے رب دے، دین او دے لے آئے ہوئے رسولاں دے۔ اس واسطے پیو دادے نو نہیں ویکھیا جائے گا، ویکھیا جائے گا عرش والا رب کی آندا ہے، او دے رسول کی آندے نے۔ کی جواب کو دیندے نے اپنی قوم نو اور اپنے باپ نو؟ فرماندے نے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ فرمان لگے جے تواڈے پیو دادے بھی اے کچھ ہی کرتے گئے نے جو تسی پہ کرتے ہو تے پھر میرا اعلان سن لو، تسی بھی گمراہ تے تواڈے پیو دادے بھی گمراہ۔ حق دا اعلان کیتا کہ نہیں کیتا؟ ایتھے چوراں دی دیگ نظر آ جاتے حق رڑ جاندا ہے۔ دیگ دے دور دی گل ہے، تھالی پیچھے لوگ ایمان ویچ چھڑدے نے۔ کیوں جی ویچ چھڑدے نے نا؟ حلوے دی تھالی پیچھے ایمان ڈل جاندا ہے، چوراں دی تھالی پیچھے ایمان جاندا رہندا ہے۔ پر میرے نبی ابراہیم علیہ السلام جنہاں دی سیرت دا اج کل تذکرہ ہر جگہ تے چل رہا ہے، کاش تانوں کوئی انج کھول کے سیرت ابراہیم سنا ہے جویں میرے رب نے قرآن وچ بیان کی ہے۔ کی آکھیا ابراہیم علیہ السلام نے؟ فرمانا کہ اچھا اے تواڈے پیو دادے دا نظریہ ہے، پیو دادا تہاڈا انجی کردے آئے نے، اے جی آہو جی انجی کردے آئے نے۔ تے فرماندے نے لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ جے انجی کردے آئے نے تے سن لو میرا اعلان، تسی بھی گمراہ ہو، تواڈے باپ دادا بھی گمراہ نے، کیونکہ تسی بھی شرک کرتے ہو، تواڈے باپ دادا بھی شرک کرتے سن۔ تے شرک کرنے والا کدی ہدایت نہیں ہو سکتا، شرک کرنے والا سیدھے راہ تے کدی نہیں ہو سکتا۔ تے اگوں جدوں اے جواب دیتا نا ابراہیم علیہ السلام نے تے قوم والے ہکا بکا رہ گئے تے انہاں سمجھیا ہو رہے ابراہیم ساڈے نال مذاق پیا کردا ہے، ساڈے نال کھیل تماشا پیا کردا ہے۔ پتہ کی آندے نے؟ آندے نے
قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین، اے ابراہیم تیرے کول گل پکی ڈٹھی کوئی ہے یا کہ ساڈے نال کوئی کھیڈ تماشا پیا کرنا ہے، ساڈے نال مذاق پیا کرنا ہے، یا کہ واقعی تیرے کول کوئی گل بات ہے وے، واقعی تیرے کول کوئی دلیل ہے وے؟ تے حضرت ابراہیم علیہ السلام ہونے کو دلیل دیندے نے، انہاں دا عقیدہ سنیا جے ابراہیم علیہ السلام دا، نظریہ سنیا جے ابراہیم علیہ السلام دا، فرماندے نے قال بر ربکم رب السماوات والارض الذی فطرهن وانا علی ذلکم من الشاہدین۔ فرمان لگے میرا عقیدہ سن لو، میرا نظریہ سن لو، میری دلیل سن لو، تہاڈا رب، تہاڈا داتا، تہاڈا مشکل کشا، تہاڈا حاجت روا، تہاڈیاں بیڑیاں پار لگان والا، تہانوں تو پتر دین والا، تیاں دین والا، تہاڈیاں اولاداں بچان والا تے تہاڈیاں اولاداں مارن والا، اس ساری کائنات دے نظام نو چلان والا، سورج نکالن والا، بارشاں پان والا، ہواواں چلان والا، آندیاں لیاون والا، ستارے چڑھان والا، اے چن طلوع کرن والا، زندگیاں دین والا، مارن والا، نفع دا مالک، نقصان دا مالک، سن لو بر ربکم رب السماوات والارض، اور تہاڈا الہ تے رب اوہی ہے جڑا آسماناں تے زمیناں دا رب ہے۔ جڑا کیدا رب ہے؟ تے دسو ہاں آسماناں تے زمیناں دا رب کون ہے؟ جنوں پتا ہو تے بولو ہاں، جنہاں نوں نہیں پتا بیچارے نہ بولو۔ آسماناں تے زمیناں دا رب کون ہے؟ تے ساری کائنات دا رب کون ہے؟ رب دا معنی، رب دا معنی داتا، رب دا معنی مشکل کشا، رب دا معنی حاجت روا، رب دا معنی اولاداں دین والا، رب دا معنی نفع نقصان دا مالک، رب دا معنی عزت تے ذلت دا مالک، رب دا معنی تناب تیریاں دعاواں سنن والا، رب دا معنی قبول کرن والا، رب دا معنی بیماریاں تو تندرستیاں دین والا، رب دا معنی بیماریاں دین والا، رب دا معنی سورج چند چڑھان والا، رب دا معنی ہواواں چلان والا، رب دا معنی آندیاں تے طوفان لیاون والا، رب دا معنی بارشاں پان والا، بر ربکم رب السماوات والارض، اور کائنات دے لوگوں ابراہیم علیہ السلام دا عقیدہ اے وے، تہاڈا داتا، تہاڈا مشکل کشا، تہاڈا حاجت روا، تہاڈا الہ، تہاڈا معبود، تہاڈا رب اگر اس کائنات وچ ہے تے کلا عرش والا رب ہے۔ جب تک اے عقیدہ نہیں ہوئے گا قربانی دا مول پینا، داتا لاہور والا تے قربانی اللہ دے نام دی تے قبول ہو جائے گی، چوہے دولے شاہ دے وے تے قربانی رب دے نام دی قبول ہو جائے گی، کڑیاں سلطان باؤ دے وے تے قربانی اللہ دے نام دی قبول ہو جائے گی، چڑھاوے ککڑ شاہ دے دربار دے تے قربانی رب دے نام دی قبول ہو جائے گی، مشکل کشا علی المرتضی، حاجت روا پنج تن پاک تے قربانی رب دے نام دی قبول ہو جائے گی؟ نہیں قبول ہوئے گی۔ قربانی یادو قبول ہوئے گی جدو تیرا عقیدہ ہوئے گا داتا گنج بخش اور مشکل کشا حاجت روا رب الہ معبود اگر اس کائنات کوئی ہے تو صرف اور صرف اللہ وحدہ لا شریک ہے۔ جب تک اے عقیدہ نہیں ہوئے گا اس وقت تک تو اونٹاں دیاں کتاراں بھی ذبح کر دے مول پینا، ویڑیاں دیاں لینا بھی ذبح کر دے مول پینا، اور بکرے چھترے جننے مرضی کول ہے مول پینا نہیں مول پینا، او تو ہی مول پائے گا جدو عقیدہ ابراہیمی بنائے گا۔ کیونکہ میں پچھلے جمعے آیت پڑھی سی، میرے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہے نا، کی آخی ہے ان تابع
ملت ابراہیم حنیفا، اے میرے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تساں بھی پیروی کرنی ہے تے ابراہیمی دین بھی کرنی ہے۔ اللہ نے اپنے نبی نو کی آکھیا تساں بھی پیروی کرنی ہے تے کالی؟ سارے نہیں بولے کیڑے دین دی؟ ابراہیمی دین دی۔ تے نال ہی رب نے کہہ چھڑیا ما کان من المشرکین، اے میرے نبی ابراہیمی دین وچ شرک کوئی نہیں، کیونکہ ابراہیم مشرک نہیں سن۔ پتہ لگا جیڑے دین دی پیروی کرن دا رب نے حکم اپنے نبی نو دیتا ہے، اسی بھی اس حکم دے پابند ہاں۔ سانو بھی وہ یاد رہے کہ تساں بھی عقیدہ بنانا ہے تو ابراہیمی بنانا ہے، نظریہ بنانا ہے تو ابراہیمی بنانا ہے۔ تے عقیدہ ابراہیم کیا ہے؟ نظریہ ابراہیم کیا ہے؟ بر ربکم رب السماوات والارض۔ اے جڑا لفظ رب ہے نا، تسی آکھو گے جی اپنے کوئی معنی کری ہوندا ہے، مینوں وقت اجازت نہیں دیندا مگر نہ میں قرآن چوں ثابت کر کے تانوں دساں کہ لفظ رب کہڑے کہڑے معنی چ اللہ نے استعمال کیتا ہے۔ داتا دے معنی چ لفظ رب آیا ہے، مشکل کشا دے معنی چ لفظ رب آیا ہے، حاجت روا دے معنی چ لفظ رب آیا ہے، اولاداں دین والے دے معنی چ لفظ رب آیا ہے، اور لوگوں عزت ذلت دے مالک دے معنی چ لفظ رب آیا ہے۔ یعنی جننے نام لے کے اج دے لوگ شرک کرتے ہیں نا، انہاں سارے واسطے اللہ نے قرآن چ لفظ رب استعمال کیتا ہے۔ دسیا کی ہے؟ بر ربکم رب السماء والارض، تہاڈا داتا گنج بخش فیض عالم، اولاداں دین والا کھون والا، عزتاں دا مالک، ذلتاں دا مالک، رزق دا مالک، نفع دا مالک، نقصان دا مالک، اور لوگوں زندگی دا مالک، موت دا مالک اگر ہے تے وہی ہے رب السماوات والارض، جڑا آسماناں تے زمیناں دا رب ہے، جڑا آسمانہ تے زمینہ دا۔ تے ابراہیم علیہ السلام اگوں پتہ کی ہوندے نے؟ فرماندے نے وانا علی ذالکم من الشاہدین، اے میری قوم جو لوگو میں اس گل تے رب والوں گواہ بن کے آیا ہوں، میں اس توحید اوپر رب والوں کی بن کے آیا؟ بولو کی بن کے آیا؟ گواہ بن گیا۔ تے میرے محمد جناب، میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھی رب نے گواہ بنایا ہے۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، فرمایا سونیا اساں تانوں شاہد بنایا۔ شاہد مانا گواہ، اللہ کیڑی گل تے گواہ بنائے؟ فرمایا میں توحید دیاں آیتاں اتاری جاواں گا، تسی گواہیاں پاندے جایا جے۔ میں توحید دے مسئلے اتاری جاواں گا، تسی انہاں دے گواہیاں پاندے جایا جے۔ میرے نبی رب دی توحید تے گواہ بن کے آئے نے، ابراہیم علیہ السلام اللہ دی توحید تے گواہ بن کے آئے نے۔ اور آؤ سنو ابراہیم علیہ السلام دا عقیدہ سنو، ابراہیم علیہ السلام دا نظریہ سنو۔ اے سورۃ انبیاء سنی جے، اور میں قرآن دا ایک اور مقام تانوں سنا دیا۔ اے سورہ شعراء ہے، پارہ رب دے قرآن دا 19واں ہے، اور اے دی اندر بھی میرے رب نے حضرت ابراہیم علیہ السلام دے نظریے کو بیان کیتا ہے، اور ایتھے بھی اپنی قوم تے اپنے باپ نو باز پہ کرتے ہیں۔ آ سنیا جے قرآن کی آندا ہے، اللہ فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ۔ اے پارہ 19واں سورۃ شعراء ہے، اور پارے دا 9واں رکوع ہے۔ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ ما تعبدون قالوا نعبد أصناما فنظل لها عاكفين قال هل يسمعونكم إذ تدعون أو ينفعونكم أو يضرون قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون قال
أفرأيتم ما كنتم تعبدون أنتم وآباؤكم الأقدمون فإنهم عدو لي إلا رب العالمين. اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا انہاں لوکاں نوں ابراہیم علیہ السلام دی خبر پڑھ کے سنا. سونیا اے جڑے آندے نے نا اسی ابراہیمی ہاں، اج جویں تسی آندے ہو نا اسی ابراہیمی ہاں جی آندے ہو نا، ایں جی مکے دے مشرک بھی آندے سن، وہ بھی آندے سن اسی ابراہیمی ہاں، آندے اپنے آپ کو ابراہیمی سن تے پوجا کردے سن لات دی، منات دی، عزا دی، ہبل دی. اے انہاں دے خدا سن جڑے نہ آپ بنائے سن. تے انجی اج دے لوگ بھی آندے نے اسی محمدی ہاں جی، اسی ابراہیمی ہاں جی، اسی عاشق رسول ہاں جی. تے سجدے کنا اگے کردے نے؟ ککڑ شاہ اگے، بکری شاہ اگے، نانگے شاہ اگے، گھوڑے شاہ اگے، دولے شاہ اگے، کدی کسے دی قبر تے کدی کسے دی قبر تے. فرمایا سونے آئے اپنے آپ نو آندے ابراہیمی نے تے سجدے جا کے ہور آگے کردے نے. تے انہاں ذرا دس نہ کہ ابراہیم کون سی، خبر سنائے انہاں نو. اللہ خبر تو دئیا تے میں سنائی ہونا، اور میں اللہ میں نازل کری ہونا سونیا تو سنائی آ. اذ قال لأبیہ وقومہ ما تعبدون. ابراہیم علیہ السلام اپنی باپ نو تے اپنی قوم نو آندے نے اور کنہ دی پوجا تسی کردے ہو؟ ہن جواب سنیا جی انہاں دا. قالوا نعبد اصناما فنصل لها عاکفین. آمدے نے اسی انہاں بتاں دی عبادت کرنے ہاں، اسی انہاں دے سامنے اعتکاف کرنے ہاں. تے حضرت ابراہیم علیہ السلام ہونا کو سوال کرتے رہے. آج جڑا سوال ہے نا سوال اے جدو اسی کرنے ہیں نا لوکاں نو تے پھر لوکی او چھڈو جی تسی بھابی جو ہوئے تسی مانتے ہی نہیں پاپیاں نو. آ سنیا جی ابراہیم علیہ السلام ہی سوال کیتا ہے. اندنے قال هل يسمعونكم اذ تدعون او ينفعونكم او يضرون. اے میری قوم دیو لوکو تسی آندے ہو اسی انہاں دی عبادت کرنے ہاں، انہاں دے سامنے اسی اعتکاف کر کے بیٹھنے ہاں. مینوں دسو جدو تسی انہاں نو پکار دیو اے تواڈیاں پکاراں سن دے نے؟ اے تواڈیاں پکاراں دسو؟ کوئی جواب نہیں آیا. دوسرا سوال او ینفعونکم او یضرون. اور جدو تسی کسے مشکل دے پھس جاندے ہو تانوں کوئی فائدہ دیندے نے یا تسی انہاں دے نام دا چڑھاوا نہ دیو تے تہاڈا کوئی نقصان کردے نے؟ کوئی جواب نہیں اگوں. آخر چپ کر کر کے پتہ کی جواب دیندے نے؟ وہی کسیا پرانا جواب. اندنے قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون. ابراہیم سانو نہیں پتا اے سن دے نے کہ نہیں سن دے، سانو نہیں پتا اے نفع دین دے نے کہ نہیں دین دے، سانو نہیں علم اے نقصان دین دے نے کہ نہیں دین دے. اور بھائی پھر انہاں دی پوجا کیوں کردے ہو؟ اندنے بل وجدنا آباءنا كذلك يفعلون. اساں پیو دادے نو انجی کردیاں ویکھیا اس واسطے اسی بھی انجی کرنے. اساں پیو دادے نو انجی کردیاں ویکھیا اسی بھی انجی کرنے. اور بھائی تسی کیوں کردے ہو؟ ساڈی دادی بہشتن بھی انج کردی گئی، ساڈا ابا بہشتی بھی انج کردا گیا، ساڈے میاں ہوراں بھی انج کیتا، ساڈے دادی بہشتی نے بھی انج کیتا، ساڈے فلانے بزرگ نے بھی انج کیتا، اس واسطے اسی بھی انج کرنے ہاں. اے ہوئی جواب ابراہیم علیہ السلام دی قوم والے دیندے نے. آندے نے پیو دادے نو اسی انج کردیاں ویکھیا. ہن ابراہیم علیہ السلام کو کی فرماندے نے؟ فرماندے نے قال
افرأيتم ما كنتم تعبدون انتم وآباؤكم الاقدمون فإنهم عدو لي الا رب العالمین. فرمایا میری قوم جو لوگوں سن لو، جے تسی اپنے پیو دادے دے پیچھے لگے ہو نا، میرا بھی اعلان سن لو، تسی بھی میرے دشمن، تواڈے پیو دادے بھی میرے دشمن، کیونکہ تواڈا نظریہ تے میرے نظریے تے زمین آسمان دا فرق ہے. تسی جنہاں نو خدا مندے ہو میں انہاں نو اپنا دشمن مننا وا، تسی جنہاں نو حاجت روا مندے ہو میں انہاں نو اپنا دشمن مننا وا، تسی جنہاں نو مشکل کشا مندے ہو میں انہاں نو اپنا دشمن مننا وا. آندے نے ابراہیم جے تو انہاں دا دشمن ہے جنہاں دی اسی پوجا کرنے آ، پھر دسنا تیرا بھی کوئی خدا ہے کہ نہیں، تیرا بھی کوئی الہ ہے کہ نہیں، تیرا بھی کوئی معبود ہے کہ نہیں، تو بھی کسے دی پوجا کرنے کہ نہیں، تو بھی کسے نو مننے کہ نہیں مندا. ابراہیم علیہ السلام آندے نے ہاں ایک ہے جدی میں پوجا کرنا، جدی میں پوجا کرنا وہ کنے نے؟ سارے نہیں بولے. جدی میں پوجا کرنا وہ کنے نے؟ تے جنہ دی تسی کردے ہو وہ ایک ہے نہیں. تو پالا وکھرا، چھاں والا وکھرا، منڈے دین والا وکھرا تے کڑیاں دین والا وکھرا، غم دین والا وکھرا تے غم دور کرن والا وکھرا، نفع دین والا وکھرا تے نقصان پہنچان والا وکھرا. ساڈے اتہاس دا بچ جائیے نا، راج پیڑی شاہ رحمان آندا بڑا مشہور علاقہ ہے، اوتھے دو مزار بنے نے تے موسم جدوں نیریاں دا ہوندا تے نیریاں چلدیاں نے تے لوکاں دا نظریہ پتہ کی ہے انہاں نوں منن والیاں دا، آندے نے ایک بابا نیری چلاندا ہے تے دوسرا کھلاردا ہے، ایک چلا کے دوجے دے دیوے بجھاندا ہے. ایک نیری چلا کے دوجے دے دیوے. میں آنا ہونا بچارے مر گئے نے قبراں وچ پئے نے، اوتھے تے انہاں نوں چین لے لیندے ہو، اوتھے بھی انہاں نوں پٹھے کماں جوگے رکھیا جے، مرن تو بعد بھی وہ لوکاں دے دیوے بجھاندے پھردے نے. اور خدا را اپنے عقیدے دی اصلاح کرو. ہن مینوں دسو جہدا عقیدہ اے وے کہ پیڑی شاہ رحمان والا نیریاں چلاندا ہے تے دوجا نیریاں کھلاردا ہے، مینوں دسو وہ بکرا ایک چھڑ کے 20 بھی ذبح کرے تے بکریاں دا مول رہے گا؟ اور دسو یار جہاں نظریہ آئے کہ نیری بابا وہ پیڑی شاہ رحمان والا چلاندا ہے، اور جہاں نظریہ آئے کہ بارش کام والی سرکار بندی ہے وہ اونٹ 100 بھی ذبح کردا مول پے گا. کتھے وستے ہو پے تسی؟ کیڑا عقیدہ لے کے بیٹھے؟ بارشاں کون پاندا ہے؟ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک سفر تے سن تے رات دے وچ ایک جگہ پڑاؤ کیتا، رات دا ٹائم ہے تے رات نو بارش ہو گئی. کی ہو گئی؟ اے روایت دا میں ذمہ دار ہاں، سندن متن روایت صحیح ہے. بارش ہو گئی تے صبح ہوئی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آج راتی، اللہ فرماندے نے آج راتی کئی لوگ مومن بن گئے تے کئی کافر بن گئے. کئی مومن ہو گئے تے کئی صحابہ پریشان ہو گئے. سونے ہاں یہ اج رات کی ہویا ہے جڑا کئی مومن ہو گئے تے کئی کافر؟ پر میں راتی ہوئی بارش، جنہ تے آکھیا بارش ہوئی ہے اللہ دے حکم نال، او تے ہو گئے بولو تے کئیاں آکھیا آ تارا ایتھوں ایتھے گیا ہے تے بارش ہوئی ہے. جنہ دا تاریاں تے عقیدہ نا انہاں نے رب نال کفر کر لیا. جنہ دا اے خیال ہے آ ستارہ ایتھوں ایتھے گیا تے بارش ہوئی ہے، انہاں تاریاں تے ایمان لے آندا ہے، رب نال کفر کیتا ہے. اوے جے ایک مسلمان میرے نبی دے دور وچ یہ آکھے کہ آ تارا ایتھوں ایتھے گیا تے بارش ہوئی ہے، میرے نبی آدھے نے انہیں کفر کیتا ہے. بولو کی کیتا ہے؟ تے جے آج دے دور وچ کوئی آکھے کہ جناب کام والی سرکار نے بارش پائی ہے تے وہ مومن ہی رہ گیا ہے. آج کوئی آکھے کہ پیڑی شاہ رحمان نے نیری چلائی ہے تے وہ مومن ہی رہ گیا ہے. اس ویلے اگر کسی کا اے نظریہ ہوئے اے
ستارہ اتھوں ایتھے ہویا تے بارش ہوئی ہے. میرے نبی فرماندے نے کفر کیتا ہے. اور تیرا نظریہ آئے ہوئے کہ تینوں بچی سلطان باؤ نے دیتی ہے, تینوں منڈا علی حجویری نے دیتا ہے, تے کیا تو مومن ہی رہ گیا؟ اور سنو, جنوں میں ماننا وہ ایک. ابراہیم علیہ السلام آندے نے جنوں میں ماننا وہ, تساں دے کئی بنائے نے نا, پر میں جنوں ماننا وہ ایک ہی ہے. اچھا وہ ایک ہی ہے, کون ہے؟ وہ تعارف دے کروا لو, ہم تعارف سن لو. فرماندے نے الذی خلقنی فہو یہدین والذی هو یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ یشفین والذی یمیتنی ثم یحیین. اور جنوں میں مننا او دا تعارف ہے الذی خلقنی فہو یہدین, مینوں پیدا بھی اونے کیتا ہے, مینوں ہدایت بھی وہی دیندا ہے. والذی هو یطعمنی ویسقین, مینوں کھلاندا بھی وہی ہے, مینوں پلاندا بھی وہی ہے. والذی یمیتنی ثم یحیین, اور مینوں ماردا بھی وہی ہے, مینوں زندہ بھی وہی کرے گا. وَإِذَا مَرِضْتُ فَهُوَ یشفین, جدوں میں بیمار ہو جانا مینوں شفا بھی اور رب بھی دیندا ہے. کیوں جی اے عقیدہ جے ابراہیم علیہ السلام دا عقیدہ بولو کیے, پیدا کون کردا ہے؟ ہدایت کون دیندا ہے؟ اللہ. بیمار کون کردا ہے؟ شفا کون دیندا ہے؟ کھلاندا کون ہے؟ پلاندا کون ہے؟ بیماری کدے لوندی ہے؟ شفاواں کدے لوندیاں نے؟ موت کدے لوندی ہے؟ زندگی کون دیندا ہے؟ او دے تو علاوہ کوئی دوسرا ہی کام کر سکدا؟ اے عقیدہ جب تک نہ ہوئے گا تیری قربانی کا کوئی مول نہیں ہوگا. اگر چاہنا تیری قربانی کا مول پوے, اپنا عقیدہ صحیح کر, اپنا عقیدہ ابراہیمی بنا. اور ابراہیمی عقیدہ کی ہے اللہ تو سوا کائنات جو کوئی دوسرا نفع نقصان دا, رزق دا, عزت دا, ذلت دا, بیماری دا, شفا دا, کسے چیز دا, پیدا کرن دا, منڈے دین دا, اولاداں دین دا, تیاں دین دا, کوئی بھی مالک یہ سارے کم ہیں نے تے کدے اختیار وچ نے؟ اللہ کلے دے اختیار وچ. اے عقیدہ ابراہیم علیہ السلام. ابراہیم علیہ السلام دی جڑی قوم ہے نا, اے صرف بتاں دے پجاری نہیں بلکہ اے چاند دے بھی پجاری, سورج دے بھی پجاری, تاریاں دے بھی پجاری. اور جیڑا بندہ شرک کرنا شروع کر دیندا نا, جدوں ایک دروازہ شرک دا کھولدا پھر کو کئی اپنے آپ کھل جاندے نے. کیوں نہیں کھول دے نے کہ نہیں کھول دے؟ اج بھی ویکھ لو, آ ماڑا جا تویز لین کوئی بی بی ٹر پوے نا تے او تویز تو ٹردی ٹردی پھر پیر پوجن تک سارا کچھ پوج کے آندی ہے کہ نہیں؟ میری گل صحیح ہے کہ غلط ہے؟ اے میں تے بس ماڑا جا تویز لین گئی ساں تے ہن کی حالت ہے. تانوں ایک واقعہ دسنا, 4-5 دن پہلے بلکہ 3-4 دن ہوئے نے, پہلے میرے کو ایک جوڑا آیا, رون بچارے سر تے باواں رکھیاں بڑی مشکل دے اندر, آندے نے اسی ایک پیر صاحب دی بیعت ہوئے سا تے او پیر صاحب نو کو 2 سال اساں بڑا کھوایا ہے تے اخیر اسی تنگ آ گئے ہاں تے ہن اساں ہاتھ ذرا پیچھے کھچ لیا تے ہن پیر صاحب نے ساڈی سنگی نو دے چھڑیا ہے. میں کیا ہن کی کردے نے پیر صاحب؟ اے ہن پیر صاحب آندے نے خواباں چ تے آندے نے تانوں چھڈنا نہیں میں جنی دیر تک آ کے مینوں سلام نہیں جے کرنی. اے ہن اسی پھس گئے ہاں. تے میں کیا اچھا پھر کی کیتا جے؟ آندے نے پھر اسی فلانے دربار تے بھی گئے ہاں, فلانے تے بھی گئے ہاں, فلانے تے بھی. او دساں تے مینوں ہاسا آئے. میں کہ ایک جگہ پھسے تے او تو چھٹن واسطے جانا کتے سی والا کدے کول؟ او ٹر پے بابیاں کول. بابیاں نے ہور پھسا دیتا, لے آوندا جا تے پھسدا جا, آوندا جا تے پھسدا جا.
اور سر تے باواں رکھ کے رون ڈے نے. گھر وچ سکون کوئی نہیں, گھر اجڑ گیا, کاروبار اجڑ گیا, گڈیاں وک گئیاں, گھر روٹی کھان نو نہیں رہی. اولاد ماں پیو دے گل پیندی ہے, ماں پیو نے اولاد نو گھروں کر دیتا ہے, بال نان کے پالدے نے پے, بڈھی ایتھے روندی ہے, پھر بندہ کدھرے پٹدا پیا. ہن آندے نے ساڈے پیرا ساڈا بیڑا ڈوب دیتا. میں کیا لگا رہو انشاءاللہ تینوں ساہ بھی نہیں لین دیندے پیر تیرے. اور سنا اس کائنات وچ حاجت روا تے مشکل کشا اگر ہے تے بولو کون ہے؟ صرف اللہ, صرف اللہ. اللہ کے علاوہ کوئی کسی کا نہ مشکل کشا ہے نہ حاجت روا ہے. اللہ اللہ. ابراہیم علیہ السلام نو قوم والے آندے نے ابراہیم ایویں تو سانو ڈراندا پھرنا ہے, ساڈے خدا بڑے بڑے پاور والے نے. اچھا کیڑے کیڑے پاور والے نے؟ آ ویکھنا سورج چڑھدا کڈا سوہنا خدا ہے, چڑھدا ہے تے ہر پاسے روشنیاں ہو جاندیاں نے. چن چڑھدا ہے روشنائیاں پھیل جاندیاں نے. آ ستارے ویکھ کنے کونے گنے نہیں جاندے, یہ سارے ساڈے خدا نے. تے اللہ نے نقشہ کھچیا ہے. ابراہیم علیہ السلام فرماندے نے اچھا اے تارے تواڈے خدا نے, اے آہو تیرے بھی خدا نے, اچھا میرے بھی خدا نے. اے مشکل کشائی کرتے نے, اے آہو حاجت روائی کرتے نے, بڑی کرتے نے. ویکھدا نہیں تارے نکلے تے ہر پاسے جگمگ جگمگ ہو گئی ہے. اچھا ابراہیم علیہ السلام ویندے رہے تے قرآن کہندا فلما افلا, تھوڑی رات گزری تے چن نکل آیا تے تارے, بولو کتھے گئے؟ اچھی نہیں بولے, تارے کتھے گئے؟ وہ تواڈے بولن دا جڑا گناہ ہے تسی میرے کھاتے رہندے, بولو اے تارے چن نکلیا تے تارے غروب ہو گئے. حضرت ابراہیم علیہ السلام آندے نے کتھے گئے جے؟ وہ اینے سارے رب کٹھے ہی غائب ہو گئے جے, کتھے گئے جے؟ آندے نے بس اینا ہی ٹائم سی, انہاں دا ڈیوٹی مک گئی ہے, ڈیوٹی بدل گئی ہو, اور نواں خدا آ گیا. اچھا نواں خدا کیڑا آیا؟ آندے نے ویکھنا چن نکل آیا ہے, انہیں تارے دیاں کمیاں پوریاں کر دیتیاں نے. حضرت ابراہیم علیہ السلام آندے نے چلو تہاڈی من لئی نہ مجھ میرا کیتا سن لو, جیڑا ڈوب جائے وہ خدا ہو سکدا, اور جیڑا اپنی حالت برقرار نہ رکھ سکے وہ مشکل کشا ہو سکدا. یہی گل تے سی تانوں سمجھانے ہاں. پیر ہوری فوت ہو گئے نے, بزرگ فوت ہو گئے نے, غسل مریداں دیتا ہے, کفن پایا ہے, انہاں نوں ستنجا بھی کرایا ہے. کدی ہے کوئی پیر بولیا خدا دا خوف کرو کی وے کردے ہو؟ مرید استنجا کرواندے, کدی کوئی پیر بولیا؟ ٹھیلے نال بھی استنجا کراندے نے, پانی نال بھی کراندے نے, کدی کوئی بولیا پیر او کی وے کردے ہو؟ او بولن جاگا ہی نہیں. نو آیا کفن دیتا, منجی دے پایا, دوالے برف دے بلاک لائے, گرمی بڑی ہے, پیر اور بو نہ مار جا. پھر جنازے دا ٹائم ہویا, جنازہ پڑھایا, وچ قبر دے میت رکھی, دوالے پھول شل پائے, اتے پھر پھٹے لائے, سلیٹا لائیاں, مٹی پائی تے اتے قبر بنائی. تے ہون آندا بابا للہ ککڑ دے دے پتر, سارا کچھ ہتھی کر کے تے ہون آندا دے دے, مت نہیں ماری گئی. اور جیڑا اپنے آپ نو غسل نہیں دے سکیا, اپنا استنجاب نہیں کر سکیا, ٹر کے قبرستان نہیں جا سکیا, قبر وچ آپ نہیں بیٹھ سکیا, او تینوں قبر وچ جا کے ایڈا پتر کیویں دے سکدا ہے؟ اور دس تیری مشکل کشائی کیویں کر سکتا ہے جیڑا اپنی حالت پر قرار نہیں رکھ سکیا, اور تیری حاجت روائی کیویں کرے گا؟ آندے نے نہیں نہیں ابراہیم تینوں سمجھ نہیں آئی. آوے چن, چن نکل آیا, چن آ گیا جی, آ گیا. اللہ آندے نے فلما رأى القمر بازغا قال هذا ربی, چن نکلیا نا بڑا چمکدا. ابراہیم علیہ السلام آندے نے اچھا اے بھی میرا رب ہے, اے آہو اے بھی تیرا رب. اللہ فرماندے نے تھوڑی دیر گزری, رات دا پچھلا پیر ہویا, سرگی دا ویلا ہویا تے چن وی غروب ہو گیا. ابراہیم علیہ السلام آندے نے ہن خدا کتھے گیا اج؟
آندے نے کوئی گل نہیں وہ ٹر گیا تے ہور آ جائے گا. ہن میں ایتھے ایک سوال کرنا اوے جدوں ستارے غروب ہوئے تے چن آن تک وچ کچھ ٹائم ہے سی کہ نہیں؟ پھر چن غروب ہویا تے سورج آن تک وچ کچھ ٹائم ہے سی کہ نہیں؟ تے اس ٹائم جنوں مشکل پی جائے وہ مشکل کشائی کدے کولوں کروائے گا؟ ساڈا خدا ساڈا رب ساڈا الہ وہ کی آندا ہے؟ آندا ہے میں سوچ اذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان. اذا سارے بول لفظ اذا کی معنی ہے؟ رب آندا مینوں جدوں وی کوئی پکارن والا پکاردا ہے میں فوراً اودی سن لینا. میں فوراً اودی کیونکہ میں 24 گھنٹے موجود ہوں 12 مہینے موجود ہوں ہما وقت موجود ہوں میسر ہوں. جدوں مینوں کوئی آواز مارتا میں فوراً سننا. اچھا آندے نے چل کوئی گل نہیں چند غروب ہو گیا تو پھر کی ہے؟ ابراہیم علیہ السلام آندے نے سنو اگلی گل تے بعد وچ کراں گا میرا عقیدہ سن لو. لَإِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ. اے چانویں غروب ہو گیا ہے تے غروب ہونا والے میں رب نہیں مانتا تے میں جے رب نے مینوں ہدایت نہ دتی تے مینوں لگدا ہے میں بھی کدھر راہ چوں بھٹک نہ جاواں. تھوڑی دیر گزری دن چل آیا سورج نکل آیا تے جدوں سورج نکلیا فلما را الشمس بازغۃ قال ھذا ربی ھذا اکبر. آندے نے ابراہیم ویکھ سورج نکل آیا ایڈا وڈا ساڈا خدا چن نالوں بھی وڈا ستاریاں نالوں بھی وڈا ایڈا وڈا مشکل کشا ایڈا وڈا حاجت روا اے نکلے ہر پاسے نے روشنیاں پھیلا دیتیاں نے ہر پاسے چانن ہی چانن کر دیتے نے. تے جدوں دیہاڑی گزری ادھروں شام دا ویلا ہویا فلما افلت ادھروں سورج غروب ہون لگا تے ابراہیم علیہ السلام نے میری قوم دیو لوگوں میرا اعلان سن لو یا قومی انی بریء مما تشرکون. اے میری قوم دیو لوگو آ جڑا تسی کدی ستاریاں نو خدا بناندے ہو کدی چن نو خدا بناندے ہو کدی سورج نو خدا بناندے ہو اے تسی شرک کردے ہو. میں ابراہیم تواڈے سارے شرک تو بری ہاں میں انہاں نو خدا مندا. ابراہیم انہاں نو نہیں خدا منتا نہ تو ساڈے زمین والے نو مننا ہے نہ تو ساڈے آسمان والے نو خدا مننا ہے. پھر تو خدا مننا کینوں ہے؟ فرمایا انی وجہت وجہی للذی انی آندی یاد کہ نہیں ہوندی جنوں ہوندی ہے پڑھ لو انی وجہت وجہی للذی فطر السماوات والارض. فرمایا میری قوم دیو لوگوں مینوں پوچھ دے ہو میں تواڈے زمینی خداواں نو بھی نہیں مندا میں تواڈے آسمانی خداواں نو بھی نہیں مندا. پھر آندے ہو دس مننا کینوں ہے تے سن لو میں مننا کینوں وا. انی وجہت وجہی للذی فطر السماوات والارض میں اپنا رخ اسے ذات ول کیتا ہے میں اپنی توجہ اسے رب ول کیتی ہے جڑا آسماناں نو پیدا کرن والا ہے جڑا زمیناں نو پیدا کرن والا ہے. حنیفا میں ساریاں طرفاں چھڈ کے یک طرفہ ہو کے ایک اللہ دا پجاری بن گیا. وما انا من المشرکین. اور میری قوم دے لوگوں میں رب نال کسے نو شریک بناندا میں اللہ نال کسے نو شریک ٹھہراندا. میرے نزدیک مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ داتا بھی اللہ گنج بخش بھی اللہ اولادا دین والا بھی اللہ اولادا کھون والا بھی اللہ پتر دین والا بھی اللہ دھیاں دین والا بھی اللہ عزت دا مالک بھی اللہ ذلت دا مالک بھی اللہ زندگی دا مالک بھی اللہ اور موت دا مالک بھی اللہ نفع دے
نقصان دا مالک بھی اللہ ہے، ہر شے دا مالک اور مختار کل ہے، صرف اور صرف اللہ دی ذات ہے۔ میں مننا بھی اونوں ہی ہاں، میں دعوت بھی اودے والی دینا ہوں۔ سبحان اللہ۔ جب تک اے نظریہ نہیں ہوئے گا اس وقت تک قربانی دا مول پینا۔ اللہ میں تو اگلے نظریہ اپنان دی توفیق عطا فرمائے، اللہ عقیدہ بنان دی توفیق عطا فرمائے۔ وقت زیادہ ہو رہا ہے، میں ان الفاظ سے بات نو ختم کرنا انشاءاللہ۔ یہ تو اگے کہ ابراہیم علیہ السلام نے مزید کنہ انداز دے اندر اپنی قوم نو دعوت دی، اور اس دعوت دے جواب قوم نے ابراہیم علیہ السلام نال کی سلوک کیتا، اور ابراہیم علیہ السلام کنہ کنہ مشکلات اور کنہ کنہ پریشانیاں دے نال دو چار ہوئے، کیڑی کیڑیاں مصیبتاں انہاں تے آئیاں۔ انشاءاللہ آؤندے جمعے اس موضوع نو بیان کیتا جائے گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔